قربانی دی آمد ہے جڑے چند دن رہ گئے نے انہاں دنوں دے اندر قربانی دے فضائل و مسائل انہاں دونوں چیزاں دے اوپر گفتگو ہوگی۔ یاد رکھو مخصوص جانور نو مخصوص دن دے اندر خاص جانور نو خاص دن دے اندر بنیت تقرب یعنی اللہ دا قرب حاصل کرن واسطے ذبح کرن دا نا قربانی۔ خاص جانور یعنی ایسا جانور اگر تسی وڈا جانور استعمال کر رہے ہو جنوں گاں اور من جاندے نے اس کی 2 سال عمر ہونا ضروری ہے۔ اگر تسی بکرے وغیرہ ذبح کر رہے ہو اس دی 1 سال عمر ہونا ضروری ہے۔ اس واسطے فرمایا خاص جانور نو تے خاص دن 10 11 اور 12 انہاں تیناں دناں دے اندر 12 دی اثر تک اے 3 دن جڑے نے نا اے خاص دن نے۔ خاص جانور نو خاص دناں دے اندر ذبح کرن دا نام قربانی ہے۔ اور میں کدی اس جانور نو بھی اضحیہ اور قربانی بھی کہندے نے جو ذبح کیتا جاندا ہے۔ قربانی حضرت ابراہیم علیہ السلام دی سنت آپ دا طریقہ ہے، آپ نے سب تو پہلے کیتی ہے اور میں جو اس امت واسطے بھی باقی رکھی گئی۔ طریقہ آپ دا ہے لیکن وہ طریقہ وہ عمل جڑا ہے نا حضور دی سنت حضور دی امت واسطے بھی باقی رکھیا گیا ہے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم انو قربانی کرن دا حکم بھی رب تعالی نے قرآن دے اندر سورۃ الکوثر دی آخری آیت دے اندر فرمایا فصلی لربک وانحر، تسی اپنے رب واسطے نماز پڑھو اور قربانی کرو۔ فصلی لربک وانحر، تسی اپنے رب واسطے نماز پڑھو اور اسے دی رضا واسطے قربانی کرو۔ چند احادیث مبارک امام ابو داود، امام ترمذی، امام ابن ماجہ نے ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ آپ کو روایت نقل کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ یوم النحر یعنی 10ویں ذوالحجہ فرمایا اس کے اندر ابن آدم دا کوئی عمل خدا دے نزدیک خون بہان یعنی قربانی کرن تو زیادہ پیارا نہیں۔ وہ 10 دا دن جڑا ہوندا ہے پر میں اس کے اندر انسان جنہیں مرضی عمل کر دینا اللہ دے نزدیک سب تو پیارا عمل جڑا نا وہ قربانی کرنا ہے، وہ قربانی والے جانور نو ذبح کرنا ہے، اس دا خون بہانا ہے۔ اور میں او جانور جڑا تسی دنیا دے اندر رب تعالی دی رضا واسطے قربان کیتا ہوئے گا، قربانی دیتی ہوئے گی، قیامت دے دن اپنے سنگاں اور بالاں اور کھریاں دے نال آئے گا، یعنی پورے دا پورا جانور آئے گا۔ آج سمجھان دا مقصد ہے سی یعنی اس دے سنگ بھی ہون گے، اس دے بال بھی ہون گے، اس دے کھر بھی ہون گے، یعنی جس طرح تسی ذبح کیتا سی اسی طرح دا پورے دا پورا آئے گا۔ اور قربانی دا خون زمین تے ڈگن تو پہلے خدا دے نزدیک مقام قبول دے اندر پہنچتا ہے۔ اگر تسی اپنی قربانی صرف اور صرف اس واسطے کیتی ہے کہ میرا رب میرے اتنے راضی ہو جائے، قربانی اس واسطے کیتی ہے کہ میرا رب میرے اتنے راضی ہو جاوے، حضور فرماندے نے کہ پھر اجے تواڈے قربانی دے جانور دا خون زمین تے نہیں ڈگیا ہوئے گا، اللہ تبارک و تعالی انہوں پہلے ہی قبول فرما لینا۔ فرمایا لہٰذا تسی خوش دلی دے نال قربانی کرو، خوش دلی دے نال خوش ہو کے تسی قربانی کرو۔ امام طبرانی نے حضرت امام حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ آپ کو روایت کی تھے کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا جس نے خوش دلی دے نال طالب ثواب ہو کے قربانی کیتی، جس بندے نے خوش دلی دے نال خوش ہو کے دل تو خوش ہو کے قربانی کیتی، ثواب دی نیت طالب ثواب ہو کے، پھر میں قربانی جیڑی ہے نا وہ آتش جہنم تو حجاب بن جائے گی، یعنی اس دے درمیان اور جہنم دے درمیان وہ حجاب یعنی پردہ ہو جائے گا، وہ بندہ اس قربانی دے ذریعے جہنم دی اگ تو بچ جائے گا۔ پیارے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں،
قربانی دے فضائل بہت زیادہ نے، انشاءاللہ آنے والے دنوں دے اندر یہ بیان کیتے جان گے۔ مومن بندہ مسلمان نو چاہیے ہے کہ اگر اللہ تبارک و تعالی نے توفیق دیتی ہے، مال و اسباب ہیں، جس طرح اسی دوسری چیزاں دے اندر شوق و ذوق رکھتے ہیں، اسی طرح رب تعالی دی رضا دی خاطر قربانی بھی کرنی چاہیے۔ دعا ہے اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔